السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اب علن بات کٹ کے اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم
وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا وقال الرسول يا رب إن قوم اتخذوا وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی پہ اللہ رب العالمین دی بابرکت مقدس کتاب 19ویں پارے دے پہلے رکوع تو تلاوت کی ہے. سورت کا نام سورت الفرقان. سورت دے تیسرے رکوع چوں اور پارے دے پہلے رکوع چوں اللہ رب العالمین دی بابرکت کتاب تلاوت کی ہے. اس مبارک سورت نو اللہ رب العالمین نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے. پچھلے خطبہ جمعہ دے اندر قرآن اور رمضان دا تذکرہ ہویا سی. اج دے خطبہ جمعہ دے اندر عظمت قرآن اور قرآن کریم دے جڑے ساڈے ذمے حق نے قرآن کریم دا جو حکم ہے او دے متعلق چند باتاں عرض خدمت ہون گیاں. اللہ تبارک و تعالی سانو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے.
اور جو محبوب پیغمبر علیہ السلام نے قرآن کریم دا ثواب بیان کیتا ہے، اللہ سانو سارے نو او ثواب عطا فرمائے۔ قرآن کریم اللہ رب العالمین دا بڑا بابرکت کلام ہے۔ اگر انسان اس مطابق اپنی زندگی نو ڈال لوے، او دی دنیا دی زندگی بہتر، او دی موت بہتر، او دی قبر دی زندگی بہتر، اور او دا میدان حشر دا سفر بہتر، اللہ رب العالمین دے نال او دی ملاقات بہتر، اور اللہ رب العالمین دے پیغمبر علیہ السلام دا ساتھ نصیب ہو کے جنت دے اندر اعلی مقام اس بندے نو نصیب ہو جائے گا جیڑا بندہ قرآن کریم نو پڑھ کے اور او دے مطابق سن کے او دے مطابق عمل بھی کرتا ہے۔ اے رب العالمین نے گارنٹی عطا فرمائی ہے کہ اتنی عظمت والی کتاب ہجے رب العالمین نے زمین نہیں سی بنائی، آسمان نہیں پیدا فرمائے سن، اللہ تعالی دی ذات نے فرشتیاں دے سامنے سورت الرحمن دی تلاوت فرمائی، یعنی رب پڑھن والا جس مالک دا کلام ہے اس مالک نے اپنے فرشتیاں دے سامنے آپ سورت الرحمن دی تلاوت فرمائی۔ جدو انسان موجود نہیں، صرف کائنات کے اندر فرشتے رب نے پیدا فرمائے نے، آسمان بھی نہیں پیدا کیتا، زمین بھی نہیں پیدا کی۔ بعض روایات کے اندر یہ بھی ملتا ہے آسمان اور زمین دے پیدا کرن تو 1000 سال پہلے رب نے اس سورت کی تلاوت فرمائی۔ جدو فرشتیاں نے آوازاں سنیا نا، کلام سنیا تے فرشتے اش کر اٹھے، اللہ ایک ایسا کلام ہے، کنے قسمت والے دل ہون گے جنہ دلاں دی اتے ایک قرآن محفوظ ہوئے گا، جنہ دلاں دی اندر ایک قرآن پاک محفوظ ہوئے گا، اور کتنیاں بہترین زباناں ہون گیاں جنہ زباناں دے وچوں ربا تیرے اس کلام دی تلاوت ہویا کرے گی۔ اللہ کتنے خوش نصیب ہو انسان ہو۔ اے فرشتیاں دی بات سی، اور واقعتاً جس زبان تے قرآن دی تلاوت آ جائے، جس دل دے اندر دماغ کے اندر قرآن محفوظ ہو جائے، واقعتاً قرآن و حدیث کی روشنی دے اندر او دے ورگا کوئی دل نہیں، جس دے اندر قرآن محفوظ ہے، او دے ورگا کوئی دماغ نہیں، جس دے اندر قرآن محفوظ ہے، او دے ورگی کوئی زبان نہیں جس قرآن دی اتوں رب، جس زبان دے وچوں رب دے قرآن دیاں تلاوتاں ہو رہی ہوندیاں۔ آ دیکھ لو مدینہ منورہ، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک پیارے صحابی نے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ، قرآن دے عالم حافظ، ایک دن ایسا ہویا ہے کہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے وحی نازل ہو گئی۔ آقا فرماندے نے میرے پیارے ابی آ میرے کول بیٹھ جا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کول بٹھایا کہ آقا فرماندے نے اللہ دی ذات نے مینوں حکم دیتا ہے میرے آخری پیغمبر علیہ السلام اپنے صحابی ابی بن کعب نو کول بٹھا کے سورت بینہ انہاں نو پڑھ کے سناؤ۔ اے دی وجہ کی ہے حضرت ابی بن کعب رضی اللہ عنہ قرآن دے بہت بڑے قاری، قرآن نو بڑے ہی پڑھن والے۔ ایک دن ایسا بھی آ گیا اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے ابی میرے کول بیٹھ جا، میرے سامنے قرآن پاک دی فلانی سورت پڑھ کے مینوں سنا دے۔ سیدنا ابی رضی اللہ تعالیٰ عنہ
اللہ دے پاک پیغمبر علیہ السلام اگے عرض کردے نے رب دے حبیب علیہ الصلوۃ والسلام جی میں تواڈے اوتے قرآن نو پڑھا تواڈے سامنے میں کیویں پڑھا وعلیک انزل اللہ دے حبیب جی تواڈے اوتے تے قرآن رب نے نازل کیتا ہے تواڈے دل و دماغ دے اندر قرآن محفوظ ہے تانوں تے آپ قرآن آندا تسی سانوں سناندے ہو میں تواڈے سامنے پڑھا تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے ابئی خوش ہو جا عرش عظیم دے مالک نے جبریل نو پیغام دے کے بھیجیا کہ اج اپنے صحابی ابئی نو کول بٹھا کے انہاں کولوں قرآن دیاں تلاوتاں سنو وجہ کی ہے انہاں دے دل و دماغ دے اندر بھی قرآن موجود ہے انہاں دی زبان دے اندر بھی قرآن موجود ہے انہاں دے عمل دے اندر انہاں دے جسم دے اوتے عملی طور تے بھی قرآن موجود ہے تے پاک پیغمبر علیہ السلام نے جس ویلے فرمایا پیارے ابئی رب نے تیرا نام لیا تے خوشی نال آندے نے اللہ دے نبی جی کیا میرا نام رب رحمان نے آسمان دے اوتے فرشتیاں کے ذکر کیتا ہے تے آقا فرماتے نے تو بڑے ہی خوش نصیب ہے تیرا نام رب العالمین نے فرشتیاں دے سامنے جبریل نو حکم دیتا ہے تے حدیث چاہندا ہے پیارے ابئی رون لگ گئے خوشی دے آنسو جاری ہو گئے کیوں نہ جاری ہوندے کہ جس بندے دا تذکرہ رب العالمین آپ فرشتیاں دے سامنے کر رہے نے اور کتنا خوش نصیب ہے جدی زبان دے وچوں قرآن پڑھیا جا رہا تے پاک پیغمبر علیہ السلام سنتے جا رہے نے تے ویکھ لو نا جیڑا بھی بندہ قرآن نو سندا ہے قرآن کریم نو پڑھدا ہے اے دے مطابق عمل کردا ہے اس بندے تے کیویں رب رحمان دی طرف رحمتاں دا نزول ہو جاندا ہے مدینہ منورہ اللہ دے پیغمبر علیہ السلام نے نماز فجر پڑھائی ہے فجر دی نماز پڑھا رہے نے توجہ کرنے والے کیویں توجہ کردے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سورہ تحریم دی تلاوت کیتی ہے 28ویں پارے دی آخری سورت پڑھ رہے ہیں تے پڑھ دیا اللہ دے پیغمبر علیہ السلام اس آیت تے پہنچے کہ یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون اس آیت دی پہنچے لے دی تلاوت کر رہے نے سورت مکمل ہو گئی نماز بھی مکمل ہو گئی اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے نماز تو سلام پھیریا تے صحابہ دے اندر اچانک ہی آوازیں آ گئے اللہ دے نبی جی اے تواڈا صحابی غشی دے اندر بے ہوش ہو کے گر گیا آقا اٹھے نے مصلے تو واہ قرآن تیرے اتے قربان جائیے کنی تیری عظمت اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا صحابی او دے دل دے اندر کنی قرآن دی محبت موجود ہے کنی توجہ نال قرآن نو سن رہا ہے کنا دل دے اندر قرآن دا درد موجود ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اٹھے نے اپنے مصلے تو اس جوان دے کول چلے گئے کہ آقا علیہ السلام نے بڑی محبت دے نال اپنے پیارے ہاتھاں نال او دا سر اٹھا کے اپنی گودی دے اندر رکھ لیا انج سر گودی دے اندر رکھے ہے آقا فرماتے نے نوجوانا کی بن گیا عرض کرتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آج جڑی قرآن دی آیت تسا پڑھی سی یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا اے دے اندر قرآن نے مومنہ دی ذمہ داری بیان کیتی ہے اے ساتھ نو سنیا ہے اللہ دا قرآن کی کہہ رہا ہے ایمان والیو
اپنے آپ نو بھی جہنم تو بچا لو. اے قرآن دا پیغام ہے. یا ایھا الذین آمنو، ایمان والو جنہ کلمہ پڑھ لیا ہے، جنہ آخری پیغمبر علیہ السلام نو آخری نبی من لیا ہے، جنہ قرآن نو اللہ دی آخری کتاب من لیا ہے، اللہ رب العالمین دے نال جدا تعلق قائم ہو گیا. تے قرآن کہندا یا ایھا الذین آمنو قوا انفسکم، ایمان والو تہاڈی ذمہ داری ہے کہ اپنے آپ نو بھی جہنم کو بچانا ہے. اگلی بات وَأَهْلِيكُمْ، اپنے اہل و عیال نو، اپنے تعلق والیاں نو، اپنے دوست احباب نو، جنہ دے نال تواڈے کاروبار بھی چلدے، جنہ نال تواڈیاں دوستیاں چلدیاں، جنہ دے نال تواڈا اٹھنا بیٹھنا. اللہ دا قرآن کہہ رہا وَأَهْلِيكُمْ، جڑے تواڈے گھر والے نے انہاں نو بھی جہنم دی اگ کولوں بچا لو. اے ایت سنی آقا جدو تواڈی مبارک زبان چوں نکلی ہے، اللہ دے پیغمبر علیہ السلام جدو قرآن پڑھتے سن تے کی کیفیت ہے؟ آقا تواڈی مبارک زبان چوں اے سورت سنی ہے، اے ایت سنی ہے، تے اللہ دے نبی جی میرے دل دے اوتے دا بڑا ہی اثر ہو گیا ہے. پاک پیغمبر علیہ السلام نال باتاں ہو رہی ہیں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دیکھ رہے نے کہ با قسمت والیا فجر دا ٹائم ہوئے، مسجد نبی ہوئے، ریاض الجنہ ہوئے، اللہ دے پیغمبر علیہ السلام دی گودی ہوئے، اور صحابی دیا نظراں سونے نبی دے چہرے تے لگیاں ہون، اور ادھر ملک الموت آئے تے دی روح قبض کر کے لے جا. کتنا خوش نصیب انسان تھی. باتاں کر رہے ہیں، اکھاں کھول کے سونے نبی دے چہرے دی زیارت کر رہے ہیں. اللہ نے کنیاں خوبیاں انہوں دے دیتیاں. میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا من مات فی احد الحرمین کنت لہ شفیعا او شفیعا یوم القیامہ. آقا فرماتے نے جیڑا میرے مدینے یا مکے دے اندر فوت ہوئے گا، کل قیامت نو او دے ایمان دی گواہی میں اللہ دا نبی آپ پیش کر دیواں گا. اے کنا خوش نصیب ہے. ایدی موت کتے آئی مدینے دے اندر، ایدی موت کتے آئی نبی علیہ السلام دی مسجد دے اندر، ایدا آخری ٹائم کتے آیا ریاض الجنہ دے اندر جنوں رب نے جنت دا باغ بنا دیتا ہے. ایدی موت آخری، ایدا موت دا ٹائم کتے آیا؟ دنیا تو جان دی آخری کڑی سونے نبی دی گودی دے اندر آئی. ایدا آخری ٹائم آیا تے دنیا تو جا رہا تے سونے نبی دے چہرے دی زیارت کر رہا ہے. اے جے قرآن دی برکت، قرآن تے غور کر لئیے، قرآن کریم نو پڑھ لئیے، قرآن کریم نو سن لئیے تے ویکھ لو نا جس رب دی ذات نے اور صحابی نو غور کرن دے بدلے اینا اجر دیتا ہے، مرتبہ دیتا ہے، رب اج بھی مرتبہ دے گا. قرآن پڑھ دیا، قرآن سن دیا، جیڑا بندہ غور کردا ہے تے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی طرف بھی ذرا دیکھ لو نا. ایک رات کھڑے نے، واہ قرآن ساڈے واسطے تیرے سونے حبیب نے کنی آسانیاں کر دی. رات دا ٹائم ہے، میری اور تواڈی اما جان سیدہ عائشہ صدیقہ طاہرہ طیبہ مطہرہ رضی اللہ تعالی عنہا نے بیان کیتا ہے. آقا حجرے کے اندر کھڑے ہو، ماں اما کیسا تیرا حجرا تے کیسی تیری عظمت ہے، تیری عظمت تے قربان جائیے. اما جی فرما دیا نے میرے آقا دی عادت مبارک ہے کہ میں اگے لیٹی ہوں
پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز شروع کر دیندے، جس ویلے سجدے جاندے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام اپنا مبارک ہاتھ میرے پیراں تے لگا دیندے، میں پیر پیچھے کر لیندی، آپ سجدہ کر لیندے۔ اے جڑی رات آئی ہے، اس رات دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے قرآن پڑھنا شروع کیتا ہے۔ اس آیت تے پہنچے نے سورہ مائدہ دی آیت، اللہ دا قرآن ذکر کر رہا ہے کہ جناب عیسیٰ پیغمبر علیہ السلام دا ذکر آیا ہے۔ اس آیت نو پڑھ رہے نے تہجد دی نماز دے اندر، ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم، اللہ اگر انہاں نو عذاب کرنے تے آخر تیرے ہی بندے نے، تیرا باپ جے انہاں نو معاف کرے گا تے تو عزیز بھی ہے، تو غفور بھی ہے، حکمت والا بھی ہے۔ اما جی فرما دیا نے پہلی رکعت دے اندر بھی بار بار اے ہوئی آیت، دوسری رکعت دے اندر بھی اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے ساری رات جڑا قیام کیتا ہے 8 رکعتاں دے اندر اے ہوئی آیت بار بار پڑھ دینے تے روندے جا رہے نے۔ ایکو آیت اے ہوئی بار بار پڑھی پڑھتے جا رہے نے، اکھاں چوں آنسو جاری تے ویکھ لو قرآن دیا برکتاں، ساڈے واسطے رب نے رحمت دے دروازے کھول دیتے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام تہجد دی نماز تو فارغ ہوئے، اکھاں وچوں آنسو جاری، داڑھی تر ہوئی پئی ہے تے رب نو برداشت نہیں ہوئی، رب العالمین نے جبریل امین علیہ السلام نو بھیج دیتا ہے، جا جبریل میرے پیغمبر علیہ السلام پوچھ کے آؤ کی وجہ ہے۔ رب نو پتا سی کہ کیوں میرا پیغمبر پریشان ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول جبریل آئے، پوچھ رہے نے رب دے حبیب علیہ السلام کی وجہ ہے۔ آقا فرماتے نے میرے جبریل مینوں اپنی امت دا فکر ہے، کل قیامت دے دن رب دی عدالت دے اندر بڑا ہی اوکھا ویلا ہونا ہے، بڑی سخت کڑی ہونی ہے، سارے ہی چھڑ جانا ہے، اور اس ویلے میری امت دا کی بنے گا؟ میری اپنی امت دے بارے میں نو فکر ہے کہ اللہ دے نے ان تعذبہم فإنہم عبادک، اگر اللہ عذاب کرے تے آخر اللہ دے بندے، جے رب معافی تے آوے تے رب نو کون پوچھن والا ہے؟ جبریل آسمانہ تے چلے گئے، رب اگے جا کے سونے نبی دی اس درخواست نو پیش کیتا ہے تے واہ ربا تیری عظمت کو قربان جائیے، اللہ نے جبریل امین علیہ السلام نو بھیجیا ہے کہ جا میرے جبریل مینوں اپنے سونے نبی دی پریشانی برداشت نہیں ہوندی، جاؤ میرے پیغمبر علیہ السلام نو جا کے کہہ دیو اوہی قرآن دی جڑی آیت آئی ہے سورۃ والضحیٰ دے اندر، فرمایا والا سوف یؤتیک ربک فترضی، اللہ نے قرآن نازل کر دیتا، سونیا پریشان نہ ہویا جے، والا سوف یؤتیک ربک فترضی، اللہ قیامت نو اینا کو تانوں عطا کرن گے اپنا فضل کے رب تانوں راضی کر دے گا۔ جبریل کیویں راضی ہوواں گا؟ اللہ نے اور اپنا فیصلہ نازل فرما دیتا، جاؤ جبریل میرے پیغمبر علیہ السلام نو جا کے کہہ دیو کیڑی بات کہ اگر تہاڈا دل کردا ہے اپنی ادھی امت بغیر حساب و جنت چ لے جاؤ، جاؤ تہاڈی مرضی ہے تے یا قیامت نو میرے اگے سفارش کر لیا جے، دوواں چیزاں چوں جیڑی چیز تانوں پسند ہے میرے حبیب مینوں رب نوں بھی وہی پسند ہے۔ قرآن دی کنی برکت آئی تے پاک پیغمبر علیہ السلام کو جبریل آئے، اے فجر دی نماز پڑھ کے نا اللہ دے پیغمبر علیہ السلام رات دا سارا واقعہ صحابہ نو بیان کر رہے تے آقا فرماتے نے جبریل نہیں فاختر تو شفاعت، میں سفارش نو قبول کیتا ہے کہ قیامت دے دن میں اپنی امت دی شفاعت کراں گا۔
صحابہ جلدی نہ آتے نے آقا تسا اے کیوں نہیں قبول کر لیا کہ ادھی امت بغیر حسابوں ہی جنت لا کے چلا جاواں گا؟ تے پیارے نبی نے فرمایا اے میرے صحابہ تانوں نہیں پتا سفارش کے اندر کنے فائدے ہون گے جے ادھی امت بغیر حسابوں لے کے چلے جا تے گنہگاراں دا آسرا کون بنے گا قیامت تے؟ اللہ دی رحمت دا نزول ہو گیا تے پاک پیغمبر علیہ السلام نے جس ویلے شفاعت نو قبول فرمایا تے رب العالمین نے پھر جبریل نو بھیجیا کہ جاؤ جبریل میرے نبی نو خوشخبری دے دیو انہاں دے قرآن پڑھن والے صحابہ جنہاں نے کدی مسلے تے رات نو کھڑے قرآن پڑھ رہے نے کدے دن دے ٹائم تے جہاد کر رہے نے انہاں دا دل بھی تے میں رکھنا نا اللہ دے نے جبریل جاؤ جا کے میرے نبی نو بشارت دے دیو سونیا 70,000 بندہ بغیر حسابوں جنت بھیجاں گا۔ تے صحابہ کی آندے نے آقا 70,000 اے تے تھوڑے جانے؟ آقا فرماتے نے گھبراندے کیوں دے؟ میرے دل دے اندر بھی اے ہوئی بات آئی سی کہ اللہ اینی وڈی میری امت 70,000 ہی صرف اللہ نے کیا سونیا ہر 1000 دے نال 70,000 اور جنت بھیجی جاواں گا۔ ہر ایک روایت دے اندر اے بھی ہے اے 70,000 دے ایک ایک بندے دے نال میں 70,000 اور بغیر حسابوں جنت دے اندر بھیج دے۔ اے قرآن دی برکت ہے۔ ایک قید دے اندر ساری رات گزاری ہے اور صحابہ دے دل دی تمنا رب نے پوری کر دیتی بغیر حسابوں جنت بھی کنے جان گے اور نبی علیہ الصلوۃ والسلام شفاعت بھی کرن گے۔ اللہ دے پیارے قرآن نے دس دیتا ہے آجو قرآن دی طرف اور پھر کیسا منظر ہوئے گا اس ویلے جدو رب دی عدالت دے اندر قرآن دی عظمت واضح ہوئے گی کدے واسطے؟ واہ واہ جنہ والدین نے اپنی اولاداں نو قرآن پڑھایا ہے حفظ کروایا ہے عالم فاضل بنایا ہے بیٹیاں نو عالمہ فاضلہ حافظہ بنایا ہے تے رب پھر میدان محشر دے اندر قرآن دی عظمت نو کیویں بیان کرن گے قرآن دی عظمت کیویں بلند و بالا ہوئے گی کیویں ہوئے گی کہ رب العالمین دی عدالت دے اندر دنیا پیش ہو رہی ہے کہ اچانک آواز آ جائے گی آقا فرماتے نے فلاں بندہ جن نے اپنی اولاد نو قرآن حفظ کرایا انہوں میری عدالت پیش کر دیتا جائے۔ اور آ گیا خوش نصیب جن نے محنتاں کیتیاں جن نے مزدوریاں کر کر کے سارا دن ٹوکری تو ہو کے مزدوری کر کر کے کھیتی باڑی کر کر کے اپنی اولاد نو قرآن دی تعلیم دلوائی اور نہ دے اخراجات نو برداشت کیتا ہے۔ اللہ تے دیکھ دینے نا جدو ماں باپ کنی مشقت دے اندر اپنے ماں باپ نو قرآن دی تعلیم دلاندے نے تے اج رب ساری دنیا دے سامنے عظمت بیان کرن لگے اللہ دی عدالت دے اندر پیش کر دیتا گیا۔ اللہ اے فلاں حافظ قرآن دا والد آ گیا اللہ اے دی والدہ آ گئی ہے کہ رب العالمین دی طرفوں اعلان ہوئے گا میرے فرشتوں انہاں نو بہترین لباس پہنا دیتا جائے انہاں نو لباس پہنا کے اے دے سراں دے اوتے تاج رکھیا جائے جی دی روشنی سورج تے چند وی او دا مقابلہ نہیں کر سکے گی تے رب العالمین دی ذات اینو ساری دنیا دے سامنے اج ظاہر کر رہے نے کہ کون انسان ہے اے او خوش نصیب ہے جن نے اپنا پیسہ صرف کیتا ہے تے میرے قرآن دے اوتے صرف کیتا ہے جن نے اپنی محنت لگائی ہے اپنی اولاد دے اوتے کمائی قرآن دی وجہ تو لگائی ہے اج رب رحمان کہہ رہے نے جا میں تیرے تے راضی ہو گیا تو جنت دا مالک بن گیا خوشیاں نال جنت وال جا رہے ہیں کہ آقا فرماندے نے
اے تے مرتبہ ہوتا ہے جن نے قرآن یاد کروایا تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ اس دل دے بارے تسی کی کہو گے، اس ذات دے بارے کی کہو گے، اس جسم دے بارے کی کہو گے جس انسان نے خود قرآن نو پڑھیا تے یاد کیتا رب اونوں کنی کو عظمت دے دین گے۔ اے قرآن دی عظمت ہون گی تے کنی عظمت ہوئے گی۔ لوگ جنت دے ایک ایک انچ جگہ نو ترستے ہون گے، لوگ قیامت دے دن حوض کوثر دے ایک ایک قطرے نو ترستے ہون گے، لوگ رب دے عرش دے سائے دا ایک تھوڑا جا حصہ ملنا بھی ترس رہے ہون گے۔ لیکن اے انسان جدے سینے دے اندر قرآن موجود ہے، جنہیں رب دے قرآن نو سینے نہ لگایا ہے، رات نو تلاوت کردا ہے، دن او دے تے عمل بھی کردا ہے، اے دی تعلیم و تربیت اے دے دل دے اندر ہے قرآن تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رب العالمین اینو بھی بہترین لباس پہنان گے۔ کیویں پہنان گے؟ اے قرآن جڑا نا قرآن آقا فرماتے نے کہ قرآن رب دے سامنے پیش ہو جائے گا، اللہ اس بندے نو عزت احترام والا لباس پہنا دے تے نال اے بھی میرے آقا نے بیان کیتا ہے جیڑا قرآن پڑھدا پڑھاتا ہے نا تے قیامت دے دن رب العالمین کرامن کاتبین او فرشتیاں نو بلان گے جڑے بڑے عزت والے فرشتے، بڑے وقار والے فرشتے، ارو فرشتے جڑے لوہے محفوظ تے رہن والے نے، رب العالمین فرمان گے میرے فرشتے تسی بھی آجو، اے بندہ تہاڈی طرح اے قرآن دی حفاظت کرن والا سی، آج اس بندے نو فرشتیاں دا ساتھ نصیب فرما دے۔ مال کرام البررہ اللہ دے بڑے مقدس ترین فرشتیاں دا انہوں ساتھ نصیب ہوئے گا تے لباس پہنا دیتا گیا تے قرآن کی کہہ رہا ہے رب حل ہی اللہ انہوں بہترین عزت کرامت دا جوڑا پہنا دیو، فرشتیاں نے پہنا دیتا تے قرآن آندا رب رضی اللہ اے دے سر تے تب جو ہو تاج بھی رکھ دیتا جائے، تاج بھی رکھیا گیا ہے تو ان قرآن دا اندر رب رضی اللہ اس بندے کو کمی کوتاہی ہو گئی ہے تینوں معاف کر کے رب آئے دیتے راضی ہو جا۔ اللہ اندر میں راضی ہو گیا، چھڑ دیتا سب کچھ۔ ہن کی حکم ہے؟ فرمایا جنت دے دروازے کھلے نے، وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا، اگے اگے میرے پاک پیغمبر علیہ السلام چل دے ہون گے، واہ خوش نصیبہ ایمان والیا قرآن پڑھنے والیا، اگے اگے پاک پیغمبر علیہ السلام قیادت کر رہا ہے، اللہ دے نبی دے سجے کھبے ابو بکر عمر فاروق عثمان غنی علی المرتضی صحابہ دی جماعت بھی موجود ہے، انہاں دے نال مل کے اللہ دے قرآن نے دسیا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا، یہ جماعت بن کے جنت دے دروازے تے پہنچی، جنت دے دروازے کھل گئے، اگو آواز ہوتی ہے سلام علیکم طبتم فادخلوها خالدین، خوش نصیبو تواڈے تے سلامتیاں ہون، آ جاؤ جنت دے مالک بن گئے ہو۔ اے عزت تے حافظ قرآن آکھے گا یا اللہ کنی کو میری جنت ہے، کیڑا میرا جنت دا محل ہے۔ ترمذی دی حدیث ہے، آقا فرماتے نے آواز آ جائے گی رب رحمان والو اقرا ورقا ورتل کما کنت ترتل فی الدنیا، جا اللہ والیا قرآن والیا قرآن پڑھنا شروع کر دے، جتھے قرآن مکمل ہوئے گا اونی تیری جنت ہوئے گی۔ ہونے کنوں ملے گی؟ قرآن پڑھنے والا، قرآن تے عمل کرنے والا، قرآن کریم نو سینے نہ لان والا، جن نے قرآن دی احکام نو من لیا
وہ اس گروہ کے اندر شامل ہو جائے گا جن نے قرآن دے احکام نو منے. قرآن دا حکم کی ہے؟ پہلا حکم اللہ قرآن دے اندر اعلان کی فرما رہے ہیں. پہلا قرآن دا حکم کہ رب العالمین اتنے بابود اللہ، کلمہ پڑے ہی تے ہن ایک اللہ دی عبادت کرنی ہے. تو جہت فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار. ہن بات منی دنیا دے اندر تے میرے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مننی ہے. میں کائنات دے اندر انہاں ورگا پیدا ہی کوئی نہیں کیتا. تے تیسرا کی فرمایا والذین معہ، جڑے میرے پیغمبر دے ساتھی نے انہاں دا بھی احترام کرنا ہے. کنا بھی بندہ نیک ہے کعبے تے سجدے دے اندر پیار ہوے تے نبی پاک دے کسے ایک صحابی دی توہین کرے، رب اونوں جنت نہیں دین گے. جدے دل دے اندر نبی دی محبت نہیں، جدے دل دے اندر صحابہ دی محبت نہیں، قرآن پڑھدا بھی مر جاتے جنت نہیں ملے گی. اللہ نو ایک مننے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری نبی مننے، صحابہ دا احترام کرے، صحابہ دا ساتھ منگے رب کولو، جنہاں نے پیغمبر دی ساتھ دی زیارت کیتی ہے انہاں دا احترام کرے. تے پھر قرآن دا حکم کی ہے؟ فرمایا قرآن دا حکم آمن الرسول بما انزل الیہ. اللہ ساڈا ایمان ہے کہ قرآن تیری آخری کتاب ہے، سچی کلام ہے تیری، اللہ تیرا کلام ہے، اسی اینو مننے آ. تے قرآن دی تلاوت بھی کردا ہے، قرآن نو پڑھدا بھی ہے. اللہ فرماتے نے اقرا بسم ربک الذی خلق. رب العالمین نے فرمایا اس رب دے نام نو پڑھو، قرآن نو پڑھو جس رب العالمین نے انسان نو پیدا کیتا ہے. اقرا بسم ربک الذی خلق سب تو پہلی وہی جڑی نازل ہوئی ہے. تے انہاں چیزاں تو بعد رب العالمین دی ذات نے اور کی حکم دیتے نے. ان تسی مومن بن گئے تے کی کرنا ہے؟ رب العالمین نے فرمایا کلوا من الطیبات واعملوا صالحا. ہن تسی سوچنا ایویں کہ جڑا کھانا کھان لگے سوچ کے کھایا جے کہ حلال دا کہ حرام دا. اے قرآن دی تعلیم ہے. قرآن مطالبہ کر رہا ہے کہ ایمان والےو کلوا من الطیبات. اللہ دی ذات نے اے زبان بڑی پاک بنائی ہے جدے جو تسی قرآن پڑھ دے ہو، جس زبان دے وچوں تسی اچھیاں باتاں کر دے ہو، میرے پیغمبر علیہ السلام دیاں حدیثاں پڑھ دے ہو، میریاں تعریفاں کر دے ہو، اس زبان دے اتے کبھی حرام دا لقمہ نہیں ٹکنا چاہیے. تے جیڑا بندہ حلال نہیں کھائے گا چھوڑ دے گا تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رب دی عبادت ہی قبول نہیں کرن گے. اللہ آندے نے اے تیرا جسم قرآن پڑھن والا، اے دے اتے حرام دا کپڑا نہیں ہونا چاہیے، لباس بھی حلال دا، تیرا کھانا بھی حلال دا، تیرا پینا بھی حرام دا. تے اللہ ہن کی ملے گا؟ آقا فرماندے نے جدو تہاڈا لباس بھی حلال، تہاڈا کھانا پینا بھی حلال، تے جدو تہاڈے ہاتھ اٹھن گے تہاڈی پاک زبان چوں دعا نکلے گی سیدھی عرش رحمان تے پہنچے گی، قبول ہو جائے گی. تے جے کھانا بھی حرام، سود لیندا ہے، سود دیندا ہے، حرام کھاندا ہے، حرام کماندا ہے، تے رب دا قرآن آندا پھر دی نجات نہیں ہوئے گی. رب دا قرآن کہندا جے بندہ اللہ رب العالمین دی عدالت دے اندر جدوں پیش ہوئے گا، جے دا کھانا پینا حرام دا، اے دا لباس حرام دا،
تے سونے نبی نے اعلان فرمایا انا یستجاب لک، نہ دی عبادت قبول، نہ دی دعا قبول، نہ ادا رمضان دا قیام قبول، نہ دن دے روزے قبول، نہ ادا لیلۃ القدر دے اندر جاگنا قابل قبول۔ اے قرآن دا حکم ہے، مومنوں نے حلال کھانا، کسے دا حق نہیں چھیننا، کسے دے مال دے اتے ظلم نہیں کرنا، یتیم دا حق نہیں چھیننا۔ اللہ دے ولا تقربوا مال الیتیم، قرآن دا حکم ہے یتیمہ دے مال دے نیڑے نہیں جانا۔ ولا تقربوا الفواحش، بے حیائی دے قریب نہیں جانا۔ قرآن نے دسیا اینا ساری چیزاں تو دور ہو جانا ہے تے قیامت نو تا رب دے نبی دا ساتھ ملے گا۔ اے قرآن دی، قرآن ایویں نہیں رب نے بھیج دیتا، اس واسطے بھیجیا ہے اے دے احکام دے اوتے غور کریے۔ قرآن دا حکم ہے رشوت نہیں لینی، تے قرآن دا حکم ہے اللہ قرآن دے اندر بیان کر رہے نے مسلمانوں ویل للمطففین، ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون وَإِذَا قَالُوهُمْ أَوْ وَزَنُوهُمْ يُخْسِرُونَ۔ رب العالمین نے فرمایا مومنو تہاڈی زبان چوں نکلیا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تے جدی زبان چوں لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکلیا ہوئے تے جدے ہاتھ دے اندر قرآن حدیث ہوئے اس ہاتھ دے نال گھٹ تولنا اے فبدا نہیں۔ اگر یہ قرآن والے زبان تو کلمہ پڑھن والے اگر اے بھی اس پاسے چل پن گے گھٹ تولن گے ملاوٹ کرن گے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کی اعلان کیتا ہے، فرمایا من غش فلیس منا، جن نے دھوکا کیتا ہے قیامت نو اونوں میرا ساتھ نصیب نہیں ہوئے گا۔ ہن دکاندار ہے، دکان تے بیٹھا ہے، کلمہ نہیں پڑھدا ہے، تسبیح بھی آپ ہی پڑھی ہے تے دودھ دکان تے ویچدا کیمیکل والا تے پھر آندا میں مسلمان، میں اہل حدیث، میں اہل سنت۔ اہل حدیث اہل سنت دور دی بات ہے، پہلے اپنا اسلام تے ثابت کرے، نبی علیہ السلام دا امتی ہونا تے ثابت کرے۔ اللہ دے نبی کہہ رہے نے جن نے دھوکا کیتا ہے لیسا منا، اس نال تعلق ہی کوئی نہیں۔ اللہ نے شعیب نبی دی قوم نو تباہ کیتا سی اس وجہ تو کہ گھٹ تول دی سی۔ اج مسلمان جی ہر سال ماشاءاللہ اے حج نو بھی جاندے نے، عمرے نو بھی جاندے نے، تے پیچھے دھیان کرو تے سارا پیسہ رشوت دا، پیچھے دھیان کرو تے سارا سودی کاروبار، پیچھے دھیان کرو آئے پیسے کتنے نے لوگاں دے تے ظلم و ستم کر کر کے پیسے کمائے نے۔ اللہ سبحان اللہ ہر سال حج تے جاندے نے۔ اللہ دے قرآن نے دسیا، سونے نبی نے دسیا حلال کمائی والا ایک عمرہ بھی کر آوے میرے رب دے گھر نو جا کے ایک نظر ہی مار آوے، فرمایا اگر وہ دی کمائی حلال دی میں گناہ تو انج بری کراں گا جویں پیدائشی بچہ گناہ تو بری ہو جاتا ہے۔ آئے تے صحیح ہے، ہن کلمہ بھی پڑھی ہوندا تے قرآن آندا ہے۔ قرآن کریم نے کی دسیا ہے؟ رب العالمین نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، رب العالمین نے فیصلہ کیتا ہے کہ عبادت میری کرنی ہے تے اپنے ماں باپ دا احترام بھی کرنا ہے۔ آؤ نوجوانوں ادھر کہ نمازی بھی ضرور ہے لیکن اپنے ماں باپ دا احترام نہیں کردا ککھ پلے نہیں پوے گا۔ اے جنت تے جہنم بنائے نے، خدمت کرے گا تے ماں باپ جنت نے، نہیں کرے گا تے ماں باپ جہنم دا سبب بن جائے۔ اج کنیاں ماواں ہوندیاں نے یقین جانو
کنے بزرگ آتے نے مولوی صاحب دعا کرو میرا پتر مینو گالیاں دینا ہے، ہائے وہ زبان کیوں نہ سڑ گئی جہدے چو باپ نو گالی نکل رہی ہے، جہدے چو بڈھی ماں نو گالی نکل رہی ہے، تے کلمہ اس نبی دا پڑھیا اللہ کدی اس ویلے نو یاد کریا میرے نبی مکیوں واپس آ رہے نے، مکہ فتح کر کے کتنے پہنچے نے؟ ابوا بستی تے جتھے میرے سونے پیغمبر دی والدہ محترمہ لیٹی ہے، اپنی ماں دی قبر تے بیٹھ گئے۔ حضرت عمر رضی اللہ عنہ فرماندے نے اکھاں چواسی جاری ہو گئے، انج ہاتھاں نال مٹی کٹھی کر کر کے قبر دا نشان مٹیا سی، نشان بنا رہے تے صحابہ آندے نے کسے دی جرت نہیں کہ سوال ہی کر لوے اللہ دے نبی جی کیوں رو رہا ہے؟ پاک پیغمبر علیہ السلام نے روئی جا رہے نے تے جناب فاروق اعظم رضی اللہ عنہ نے سوال کر ہی لیا سونے حبیبہ کی بن گئی تے آقا فرماندے نے پیارے عمر ذکر تو رحمت امی، اج میں محمد علیہ السلام نو اپنا بچپنا یاد آ گیا جدو میری ماں مینو مدینے واپس لے کے مکے جا رہی سی، اس جگہ تے جدائیاں ہو گئی، ذکر تو رحمت امی، میرے صحابہ اج مینو اپنی ماں دیا محبت یاد آ گئی۔ ظالما زندگی دے اندر رب نے تینو جنت دا ٹکٹ دیتا ہے، انہاں دی خدمت نہیں کردا تے فوت ہون تو بعد لکھاں نیکیاں کر لے، زندگی چ انہاں دا نار فرمان رہا تے ککھ نہیں رب دی عدالت چ ملے گا۔ قرآن نے ماں باپ دی خدمت دسی ہے تے قرآن نے دسیا بڑے چھوٹے دا احترام کرنا ہے تے قرآن کریم نے یہ بھی سبق دیتا ہے۔ قرآن اللہ دا کلام کی اعلان فرما رہا ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، ہر معاملے دے اندر ایمان والیو اللہ تے او دے سونے رسول دی اطاعت کرنی ہے، انہاں دی گل تے پکیا رہنا، جو سونا نبی کہہ دے من جانا، جتوں روک دے اتوں رک جانا، تے جدو اے نتیجہ آئے گا تے پھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بھی اعلان کیتا ہے تے قرآن بھی اعلان کر رہا ہے اور خوش نصیبو جدو تسی اللہ تے او دے رسول دی بات منو گے تے پھر کتھے جاؤ گے؟ صحابہ سوال کیتا ہے سونیا ایسے تواڈے کول ہوندے آ اٹھ کے چلے جانے آ، تہاڈا خیال آوندا پھر آ کے زیارت کر لینے آ تے سونیا جنت جاواں گے تسی اعلی مقام تے ہوو گے، اساں اس جنت نو کی کرنا جتے تہاڈی زیارت سانو نہ ہو سکے گی۔ تے قرآن نازل ہو گیا، اللہ کنی قدر کردے نے، فرمایا میرے سونے حبیب علیہ السلام من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ سونے اعلان کر دیو جس بندے نے دنیا دے اوتے اللہ تے او دے رسول دی گل مننی ہے اونوں قیامت دے دن نبیاں دا ساتھ نصیب ہوئے گا، صدیقاں دا ساتھ نصیب ہوئے گا، شہیداں دا ساتھ نصیب ہوئے گا، اینو صحابہ دا نیکاں دا ساتھ نصیب ہو جائے گا۔ آ جاؤ اس پاسے آ جاؤ تے جدو انسان اس پاسے آئے گا اللہ رب العالمین دیا رحمتاں ہو جان گیاں۔ اور ایک آخری حدیث سنو خطبہ ختم کریے، اللہ دے نبی نے خواتین دے بارے بھی اعلان کر دیا کہ قرآن کریم نے آخیا نا بیبیاں نو کہ تسی اے بھی کم کرو اے بھی کرو اے بھی کرو، تے سونے نبی نے فرمایا ایوم امرات صلت خمسہا، نمازاں 5 قرآن دا حکم۔ آقا فرماتے نے جیڑی بی بی 5 نمازاں پڑھے وصامت شہرہا، ایدی زندگی چ رمضان آ گیا تے روزے بھی رکھ لے، وَأَطَاعَتْ بَالَهَا تے خامد دی فرما برداری بھی کی تھی، تے چوتھے نمبر تے فرمایا
وَأَحْسَنَتْ فَرْجَهَا اپنے جسم دی حفاظت کی تھی. جس بی بی دے اندر 4 خوبیاں آئیاں سونے نبی نے فرمایا جنت دے 8 دروازے اس بی بی واسطے کھل جان گے جدے چوں مرضی جنت چ داخل ہو. انہیں تے ایک گل ہے اج بڑے فتوے چل رہے ہیں. قرآن نبی علیہ السلام نے کی کیا اطاعت بالا اور نال ایک گل اور کہی ہے کہ جیڑا بڑے دا احترام نہیں کرتا تے چھوٹے تے شفقت نہیں کرتا میرے نبی نے فرمایا وہ ساڈے وچوں نہیں. تو ان فتوا کی چلے آئے کہ اگے بھی ایک دن ذکر کیتا سی. چلو رمضان ہے میں کیا کر ہی دئیے. بڑی مفتی بی آ گئی نے مفتیاں فقیہا بڑے بڑے دین دے تھم گر گئے اور علماء دا بھی کم مک گیا. فتوے آ گئے کی جی بہو دے ذمے سسر دی کوئی خدمت نہیں. سسر بھوکا مردا پیا مرے او دے ذمے کوئی ذمہ داری نہیں کہ وہ خامد دی خدمت کرے. سس سہرے دی خدمت دا تصور ہی بی واسطے کوئی نہیں. تے نبی علیہ السلام نے تے کیا جڑا وڈے دا احترام نہ کرے وہ ساڈے وچوں نہیں. اے دسو سس سہرا وڈے ہے نے کہ نہیں؟ اور جیڑی بی بی انہاں نو ماں باپ نہیں مندی او اپنے نو ماں باپ کیویں منے گی؟ اے تے امتحان ہے اس بی بی دا. جاؤ قرآن نو پڑھ کے ویکھ لو سونے نبی دے فرامین نو پڑھ کے ویکھ لو. جدا دل کردا ہے او گفتگو کر کے ویکھ لوے. اللہ دے فضل و کرم نال کتاب و سنت دا مسئلہ ہے کہ بہو دے ذمے سس سہرے دی خدمت اوویں ہی فرض ہے جویں اپنے سکے ماں باپ دی فرض ہے. جیڑی بی بی تہجدہ پڑھدی ہے نا تے سس سہرے دی خدمت نہیں کردی مت تصور کرے کہ مینوں جنت ملے گی. نہ سوچے بھی نہ. ترمذی دی روایت ہے سونے نبی نے اعلان کیتا ہے ہما جنتوں کا و ناروں کا ہے. اور نبی علیہ السلام نے تے صحابی کہا اندا آقا میرے ابا جی نو جدوں ضرورت پیندی ہے نا تو میرے پوچھے بغیر میرا مال لے لیندے نے. آقا نے کی فرمایا انتا و مالو کا لے ابی کا تم ہی تے تیرا مال کی ہے تیرے باپ دا. تے جدو سارا کچھ ہی باپ دا تے پھر بھی بی بی اپنے خامد دے ماں باپ دی خدمت نہ کرے تے کادی بی بی اور کادی بہو بن کے اور کادی ایمان والی بی بی ہے. اور پھر کتنی بڑی دلیل ہے. حضرت ابراہیم علیہ السلام گئے سن کنا سفر کر کے مکے آئے تے ویکھیا کارن اسماعیل علیہ السلام نہ ملے تے بہو ملی تے پوچھیا کی حال ہے. نہ کوئی سر سواد نہ بولی نہ خدمت کیتی تے شکوے شکایت ہی بھکھے مرن ڈے کھان نو کو لبدا نہیں. تے جناب ابراہیم علیہ السلام جاندے کی کہہ گئے سن کہ آن گے نا اسماعیل تے کہہ دینا غیر آتبا تباب کا اس دی اے چھٹی کرا دیو اے دہلیز بدل دیو. آدھے پوچھیا تے دسیا تے کہن لگے جاؤ پھر تسی جاؤ تہاڈا ویزا لگ گیا. پھر آئے بی بی کو خاندانی سے انہیں بڑی خدمت کی تھی. تے جناب ابراہیم علیہ السلام جاندے کہا گئے سب آتا باتا بابے کا جدو میرا بیٹا اسماعیل آئے گا تو انہوں نے کہنا کہ ایک گھر دی چگاٹ چنگی اینو نہیں بدلنا. ہن جڑے فتوے دیندے نے نہیں ذمہ داری کوئی اور دسو تے صحیح اللہ دے نبی نے خلیل نے کیوں چھٹی کروائی تھی اس بی بی دی؟ فرض ہے بیبیوں تواڈے روزے کسے کم نہیں ہونے اگر وڈیاں دا احترام نہیں کرنا. اگر سس سہرے نو ماں باپ دا درجہ نہیں دینا تواڈی نماز دا کوئی فائدہ نہیں تواڈی تہجد دا کوئی فائدہ نہیں. جاؤ مکے جا کے کعبے دے اندر سجدے چ بھی او بی بی مر جائے جڑی اپنے سسرال دی خدمت نہیں کردی سس سہرے دی کچھ فائدہ نہیں ہوئے گا. اللہ دے قرآن نے حکم جڑے دیتے نے انہاں دی طرف آ جاؤ. نبی علیہ السلام سونے حبیب نے جڑیاں باتاں کہہ دتیاں نے اللہ رب العالمین سانو انہاں تے عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.